وكفى وسلام على عباده الذين اصطفى نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يحب الخائنين إن الله وملائكته يصلون على النبي یا حیو اللہ اس کو کم کرے ذرا آواز سیٹی نہ لگے بس یا حیو الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد ہما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد ہما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ہنج بخش فیض عالم فقط ہے ذات خدا ناکسارا پیر کامل محمد مصطفیٰ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا بیٹا یہ بیٹھ جائے یہ نہیں لکھنا بیٹھ جائے گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہوں اگر خامی تو سب کچھ نامکمل ہے تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں ہو سکے تو خدمت اسلام کر جاؤں فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے مدعی لکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور ہے سبھی بولیں انشاءاللہ آپ کا کوئی کام بگڑا ہے نا آپ یہ جملہ کہہ دیں یہاں بیٹھے اللہ اپنی مرضی سے حل کر دے گا یہ جملہ اتنا برکت والا ہے یہ سبھی کہا کریں وہی ہوتا ہے جو منظور ہے خدا ہوتا ہے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے عزیزان من اگر معلومات اندر عزت سکون مل داؤ
دنیا کمان دے عزت سکون ملدا ابو جال نو ملدا ابو لہب نو ملدا فرعون نو ملدا حمان نو ملدا شداد نو ملدا قارون نو ملدا مگر نانا مسلمانوں انہاں چیزاں چ عزت نہیں وقار نہیں شان نہیں رفت نہیں بلندی نہیں مرتبہ نہیں مقام نہیں ہر بندہ کہندا سکون مل جائے شاہ کہندا سکون مل جائے گدا کہندا سکون مل جائے گورا کہندا سکون مل جائے کالا کہندا سکون مل جائے امیر کہندا سکون مل جائے غریب کہندا سکون مل جائے مگر انہاں چیزاں چ عزت نہیں عزت وقار کے دے اندر ہے الا بذکر اللہ تطمئن القلوب نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے کم تھوڑی کر نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے جانور پیدا کیے تیری رضا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے کھیتیاں سرسبز ہیں ایتھے ٹھیک ہے بس کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے بندے آؤ سارا جہان تیرے لیے اور تو خدا کے واسطے معزز سامعین حضرات سننے والی میری آواز بالاحترام ماؤں اور بہنوں دیگر مذاہبات سے آنے والے غیور مسلمان بھائیوں دوستوں بزرگوں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے درود و سلام تاجدار مدینہ سلوہ قلب وسینہ ساقی کوثر شافی مخشر عادی رہبر نبی القبلتین سید العارفین شقی المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی انگن طلا تعداد ریت ذرات لو زیادہ پانی دے قطرات لو زیادہ درختوں دے پتیاں لو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین معزز سامعین حضرات اللہ پاک دا عظیم احسان ہے اس نے اس غیر گزرے دور دے اندر سانو اپنی یاد واسطے مسجد چ بلایا ہے کتنے ساڑھے جیسے انسان نے جو بازاراں دی زینت نے کتنے ساڑھے جیسے انسان نے جو اس ٹائم دنیا دے کماں چ مشغول نے سب تو وڈے دی آواز چھڑ کے تے اپنی خواہشات دی آواز تے لبیک کہندے ہویاں بازاراں چ مگر تسی بہت عظیم لوگ ہو کہ تسی ساری دنیا دی خواہشات نو ترک کر کے سب تو وڈے دی آواز تے لبیک کیا ہے ایک چھوٹا عمل نہیں جنہ بندہ کسی نو بڑا سمجھدا ہوئے نا اونی او دی گل دھیان نہ سندا ہے وڈے افسر نہ ملاقات ہوئے نا مثال بندہ کسی بادشاہ نال وزیر اعظم نہ ملے تے 8 دن پہلوں تیاری شروع کر دیندا ہے میں کپڑے اے پا کے جانے نے جتی اے پا کے جانی ہے میں اتھے اے گل کرنی ہے اتھے میں طریقے نال بہنا ہے اتھے میں طریقے نال گل کرنی ایدہ مطلب ہے دنیا دے کسے وڈے نال ملن جائیے گل کرن جائیے تے بندہ ایس او پی سکھدا ہے اللہ دی قسمیں تسی کتنے عظیم ہو تسی سویر دے لگے ہو کہ ایسی جمعہ پڑھن چلنا ہے اور اینے دھیان نہ تسی جمعہ پڑھن آئے ہو اللہ نے تاڑے نامہ مال چ 1 سال دے روزیاں دا ثواب لکھتا تے 1 سال دی تہجد دا ثواب لکھ دیتا تسی کوئی عام لوگ نہیں میں اس واسطے کہا ہے کہ ساڑھے ورگے بندے بازاراں چ کھڑے ہیں اور ایسے جگہ تے کئی بندے نماز چاہ کے رل لگے جماعت کھڑی کرنگے نا آج ابھی آ کر جماعت کھڑی کرنگے تے جماعت نال نماز پڑھ کے بھجنگے تے جڑا کچھ میں جمعہ پڑھ رہے ہیں عید تے بھی میں ویکھیا مسلمانوں دا ہی حال ہے بھئی چھوڑیں کیا مسئلہ ہے تے اے لائٹ بند کر دو اے علی میرا بندہ اتھوں دے گا اٹھ کے وہ لائٹ بند کر دو آج
جتنے تسی مسلمان بیٹھے ہو جملہ نوٹ کرنا ہے، کئی بندے عید دا خطبہ پڑھن تو بھی تنگ ہوندے سنن تو بھی تنگ ہوندے، مولوی بھی پھر جہو جی عوام ہو جی مولوی وہ آندے نے 10 منٹ لاؤ چلو جی، مینوں پیدا کرنے والی قسم ہے میں عید پڑھا کے جا کے ستا، کوئی کتے نہیں گیا، کسی نے ملن نہیں گیا، کسی کو بیٹھا نہیں جا کے، اس طرح ہی لوگوں دا حال سی، سارے عید پڑھ کے جا کے سو گئے۔ تانوں کیڑی چوائی لڑتی ہے جڑی مسیتے گھنٹہ بہن تو منع کر دی؟ گھر جا کے نہ تسی چرخا کتنا ہوندا ہے، نہ بیگم نہ کو ہس کے گل کرنی ہوندی ہے، بیگم کو بہ کے بھی تسا موبائل چلانا ہوندا ہے، یہ کچھ ہی ہے۔ نہ تسی کوئی دھیاں بھیناں کول بہ کے کام دی گل کرنی، نہ مت دی گل کرنی، منڈے اپنے موبائل لے کے بہ جانا ہوندا، تسا اپنے موبائل لے کے بہ جانا ہوندا، ہور بہتی گل ہو ٹی وی لا کے بہ جانا۔ کیڑی تانوں اللہ معاف کرے شیطان دی پٹھ لگی ہے کہ جڑی عید دے خطبے نو بھی 10 15 20 منٹ تسا کروا دیتا ہے مولویاں نو کہہ کے جی 10 منٹ لاؤنا جی، مولوی تہاڈے غلام ہو گئے نے۔ مولویاں دی دعا اس وجہ تو قبول نہیں ہوندی کیونکہ مولویاں دماغ چون اللہ دا قانون نافذ نہیں، تہاڈا قانون نافذ ہے۔ جدے دماغ تے دل تے اللہ دی حکومت ہے او دی دعا قبول ہوندی ہے۔ میریاں گلاں تانوں بڑیاں کوڑیاں لگ رہی ہونیاں، پر میں چاہنا تہاڈی تھوڑی جی غیرت تاں ہوے، غصہ لگے، تہاڈا دماغ تھوڑا جا خون کھولے کہ مولوی ایڈیاں تتیاں گلاں کر رہے ہیں۔ ہاں جی ذرا گل سنیا جی، عید پڑھ کے مینوں دسو نا ذرا جا کے بھی کنے بندے نے کوئی پہاڑ ٹھایا ہے کہ مولوی دی 10 منٹ تقریر نہیں سنی۔ تے کملی والے نے فرمایا جیڑی عورت نماز دی حالت چ نہیں ہوئی احجام مخصوصہ چ وہ خطبہ بھی نہیں اندر بہ کے سننی، نماز شامل نہیں ہو سکتی۔ آپ نے فرمایا بندیاں تو لگ بیٹھی رہے، جدو دعا شروع ہوئے تو مسلمانہ دی عید دی دعا شامل ہو جاوے۔ ہن دعا ایسی ہے، اے بلب بند کرو نا، اے لاوی ادھروں، یہ دعا ایسی ہے، یہ دونوں بلب ہی بند کر دیں بس۔ دعا ایسی چیز ہے عید کی کہ جس کے بارے مصطفیٰ کی صحیح حدیث ہے کہ آپ نے فرما دیا، آپ نے یہ کام پہلے کرایا کرو عمران صاحب آکے، آپ نے پہلے آ کے کروا دیتا۔ نبی کریم نے فرمایا کہ دعا چورتا بیٹھ جن، اینا مسلمان مجمع میرے کے بیٹھا، میں سوال کرنا چاہنا ہے نماز دے چورانو، عید دے چورانو، مسلیاں دے چورانو، خطبے دے چورانو کہ تانوں کی ایڈی بیماری ہے جڑا تسی عید دا خطبہ سننا بھی فرض نہیں سمجھ دے، واجب نہیں سمجھ دے، سنت نہیں سمجھ دے، تسی آدھے مولوی باپ 5 منٹ تقریر کرو تو بس ہم جان دو۔ میں سوال کرنا ہے، کئی بندے خطبہ بھی نہیں سن دے، سلام پھر کے بھجن دی کر دے، جنہاں نوں بہتا حیضہ ہویا ہوندا نا علم دا، وہ بہت امترے ہو جاندے نے۔ جنہاں کول علم ہوندا اللہ دے ڈر والا، بولو او ہر ویلے قدم ڈر ڈر کے رکھ دے، اچھی بولو ہر ویلے قدم۔ ہن تسی اینے بندے بیٹھے مینوں دسو ہاں عید دے وچ کئی مولوی دی تقریر دے دوران نہیں اٹھ کے چلے جاندے؟ اگر اٹھنا جائز ہوندا، اگر تقریر چھوڑ کے جانا جائز ہوتا تو مصطفیٰ عورتوں نے کیوں پابند کر دے کہ تسی مسلمانوں دی دعا شامل ہو جانا؟ یہ دا مطلب عید دا خطبہ بھی ضروری اور عید دی دعا بھی، اچھی بولو۔ کتنے بندے وعدہ کرتے ہیں کہ اسی ہن جدو مسجد جمع کران گے تے اے کڑیاں نجات والیاں سمجھنیاں نے، باقی حساب والیاں سمجھنیاں، نجات والیاں کٹھیاں زیادہ کرنیاں یا حساب والیاں کٹھیاں کرنیاں نے۔ راجل قلبہ معلق بالمساجد، صحیح بخاری میں حدیث موجود ہے، حضور نے فرمایا کہ جدا دل مسجد چ لگدا ہے قیامت نو اللہ دے عرش دے سائے تھلے اٹھایا جائے گا۔ اور میں تانوں سلوٹ مارنا ہے، جمعہ شروع ہویا ہے، تسا مسجد بھر دیتی ہے، اور میریاں ماواں بہناں بھی آئی ہیں، دوست احباب، میں تاڑے تو 2 گھنٹے پہلو آیا، میں آ کے ذرا بیٹھا سا ہوتے، میں دعا کرنا اللہ جتنے بیٹھے نے آج دیاں لگیاں کڑیاں لیکھے لا کے اللہ قیامت نو نجات دا ذریعہ بنا دے کہ سارے آمین کہو۔
جڑے والے میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو ٹائم دے نال جمعہ پڑھنا آیا کرو، ٹائم دے نال جناب عید پڑھنا آیا کرو۔ تے عید تے مولوی گھنٹہ بھی خطبہ دوے، ہر مولوی 10-10 منٹ دا خطبہ دیندا عوام تو ڈر ڈر کے، تے میں 1 گھنٹہ 10 منٹ عید پڑھائی ہے۔ کسے دی جرت نہیں وچوں کوئی ہل بھی جاوے، واگی تگڑا ہوئے اجڑ دی کی جرتے پاسے ہو جاوے۔ یہ تو واگی ہوئے اجڑ والیاں دا مرید، اچھی بولو، میں تاڑے سارے تو اگے کھلوتا ہے، سب تو اچھا کھلوتا ہے، سب تو اچھے دی ممبر تے کھڑا ہے۔ عرش تے اللہ دا شریک کوئی نہیں، فرش تے مصطفیٰ دا شریک کوئی نہیں۔ تے پھر ممبر تے کھلون والے نو تاڑی تجویز دی لوڑ کی ہے؟ وہ تاڑ تو عقلمند بھی زیادہ ہوندہ ہے، تاڑ تو پڑھیا بھی زیادہ ہوندہ ہے، تاڑ تو نیک بھی زیادہ ہوندہ ہے۔ جدو انہوں ساریاں تو اچھا مان دے جے، پھر عید دا ٹائم کیوں دس دے مولوی اینے منٹ لاؤنے ہیں۔ میں تو عید پڑھاؤں نہیں آیا، میں تو جمعہ پڑھانا ہے۔ مجھے میں مرمت کر رہے ہیں، یہ گلاں تہاڈا مولوی نہیں کردا۔ جڑے قلعے دے مولوی نے نا، انہاں تہاڈی وجہ تو نہیں کرنی ہے کہ کوئی ناراض نہ ہو جائے، کوئی سیٹ ناراض نہ ہو جائے، کوئی مہر ناراض نہ ہو جائے، کوئی جٹ ناراض نہ ہو جائے۔ میں نواز شریف نو ملیا، میں ڈریا بھی عمران خان ناراض نہ ہو جائے، میں نہیں ڈریا۔ وہ کسی کو نہیں ڈرنا، بولو ڈرنا کس تو ہے؟ اللہ سے۔ بندہ بندے کو ڈر لگ پیا نا تو سمجھ دی توحید چ فرق آ گیا ہے۔ اگر اللہ سے ڈرنا ہے تو پھر انسان سے مفادات کی خاطر نہیں ڈرنا۔ مفاد کون پورے کرتا ہے؟ بندیاں تو مفاد دی امید نہ رکھو۔ کہندے کام ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا، کوئی کسے دا یار بیلی نہیں جدو کام ہو جاوے پورا۔ دنیا مطلب تک ہے، جدو مطلب لیا ہن تسی ویکھو بچہ کڈا روندا ہوندا ہے، انہوں ماں نہ مطلب ہوندا ہے، ماں دے نیڑے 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 ہوندا ہے۔ جدو ماں دودھ پیا دیندی پھر 7 گلیاں پھردا انہوں خبر نہیں ہوندی ماں کتھے۔ جی ہے نا، یہ مطلب ہے، دنیا کا لالچ ہے۔ اور اللہ نے یہ لالچ اگر نہ لگایا ہوتا انسان کو، بولو کسی نے کہے کام جانا سی؟ کہے نہیں جانا۔ ذرا جملہ ایمان والا میں 3-4 چیزاں بیان کرنی ہے ایک کو جملے دے اندر۔ ایمانداری دا صلہ کی ملدا ہے؟ ایماندار دوستان اہل القرآن آمنو واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اللہ اندہ جدو پنڈاں دے شہراں دے لوگ عرض کرنا چاہ رہے ہمیں میرے تو ڈرن لاپن میرے تے ایمان لے آمن، میں زمین آسمانہ چو برکت دے دانے کھول دینا ہی عرض کرتا پہ جتھے جگہ ملے نا منع شریعت آجے ایتھے جگہ مل دی ایتھے بیٹھ جو جمیل چاندے کلیوں آئے ادھر آگے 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 آجا آگے آگے اتھ جگہ ہون گانا کوئی آوے جمعہ شریعت نے بھی منع کیا اس طرح کسی کو پھلان کے نہیں آنا چاہیے۔ جدو امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والے ہو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، میں جمعے چے 2-4 چیزاں بیان کرنیاں چاہنا ہی، میں چاہنا توجہ میری طرف رہے، اے گھڑبڑ نہ کریا کرو۔ جدو ہی میرے مدنی کریم آقا نو ماننے والے ہو، مبر صادق نبی دا کلمہ پڑھنے والے ہو، سیدہ شواب علیہ جنہ دے نانا جانو ماننے والو، ایمانداری دا صلہ بیان کرنا چاہنا ہے۔ روزیاں جے تسا ایمانداری سکھیے، حلق چے پانی لے کے گئے مگر حلق تو نیچے نہیں جان دیتا ہوں، ایمانداری ورتی ہے کہ میں روزے دی آلت چاہوں، میرا اللہ مینوں ویکھ رہا ہوئے، میں تانوں چاہنا کہ پورا مہینہ کسے بندے تانوں گال دیتی ہوئے تسی آندے بھائی میں نہیں کڑنی میں روزے دار ہوں، عزیزان من اتقافی اتقاف تے بیٹھتا ہوئے آندہ مینوں ایمان لب جائے میں پکا ایماندار بن جاؤں۔ عرض کردہ میراؤ ایمان دی دولت نہ گوائیں، حق دا رزق نہ گوائیں، اپنا ایمان بنا لو۔ آج وجہ کیا ہے؟ ہر بندہ کیوں رو رہا ہے؟ امیر بھی رو رہا ہے، غریب بھی رو رہا ہے، کیونکہ تیری میری کمائی حلال نہیں، تیرے میری کمائی چا ساسے حلال نہیں، او دے چا سکون نہیں۔ جدو کسی دا حق مارے آوے پھر کران دے اندر بے کے بھی سکون نہیں لبدا، بندے دا ضمیر مطمئن نہیں ہوندا، آندہ کوئی دروں نہ آجے کوئی دروں نہ آجے۔ جدوں کسے دا حق نہ کھادا وے تے جی ٹی روڈ دے فٹ پاتھ تے بھی نیند آ جاندی ہے۔ گڈیاں ادھروں بھی لنگ رہی ہوندیاں نے، گڈیاں ادھروں بھی لنگ رہی ہیں، تساں ویکھیا فٹ پاتھ تے کئی بندے ستے ہوندے، کی وجہ ہے؟ انہاں دا ضمیر مطمئن ہوندا ہے، وہ اطمینان چ ہوندے نے، سکون چ ہوندے۔ تے جنہ کسے دا حق کھادا ہوئے وہ قلعے دے وچ گھر کیمرے لا کے بھی سون تے رات نیند نہیں پیندی، کوئی آ ہی نہ جائے۔
وہ اتنے نہیں کوئی آتا بولو آ جاندے کہندے نے تے آ بھی جاندے نے اگلے کیمرے لگیاں چ بھی آ جاندے نہیں گن مین بیٹھے بھی آون پھر بھی آ جاندے نہیں میں اینے مجمع چ کہاں گا اپنا ایمان بنائیے جدو بندے دا ضمیر اندر والا مطمئن ہوئے سرکار مدینہ سلو قلب حسینہ نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے میرے مبرر صادق نبی نال محبت دا اظہار کرنے والے مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جدو سرکار مدینہ نو مان میں اپنے گن مین آپ نہیں رکھے اے حکومت نے دیتے نے کس وجہ تو کہ مدنی سدیاں گلاں کردا ہے کھریاں کردا ہے کسی نو وکھی چ وجے نہ وجے پر میں اپنا موقف روز بیان کرنا پورے ملک وچ کیوں کرنا وے کہ خدا نو جان دینی ہے اج میں تہاڈے اندر بھی بڑی مرمت دیاں گلاں کرنا چاہنا ہے قلعہ دیدار سنگھ چاہیا ہے میں چاہنا اپنے نبی دا سچا فرمان تیرے سامنے رکھ جاؤں قرآن آندا سورۃ انفال ان اللہ لا یحب الخائنین اللہ پاک دا قرآن آندا ہے میں خائن بندے نال پیار نہیں کردا ہوں ان اللہ لا یحب المعتدین اللہ آندا جڑا میریاں حداں توڑدا ہے میں اودے نال بھی پیار نہیں کردا ہوں اللہ پاک دا قرآن آندا ہے انہ لا یحب المستکبرین اللہ آندا میں متکبر نال پیار نہیں کردا ہوں اللہ پاک دا قرآن سن دے جانا عزیزان من خالق کائنات دا قرآن کی کہہ رہا وے اپنے رب دا قرآن سنیے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والیو اللہ تو ڈرنا میں جی میں ڈرندہ حق اصل ہے اگر تسی مومن جے اللہ دا قرآن آندا وخافونی ان کنتم مومنین ہن ذرا دیکھیے کہ نہ لوگاں چ ایمانداری ہے ایمانداری دا صلہ کیے آج دنیا چ ایماندار بن جاؤ دنیا چ صلہ لب جائے گا حضرت ابن جی سن لو ابو صالح رحمت اللہ علیہ ایک دریا کنارے جا رہے ہیں انہاں نو بھوک پیاس نے بڑا ستایا ویکھیا ایک سیب رڑا رہا وے سیب دے دانے نو چکی مار لیے جدو چکی مار کے واپس نکل دے پینے دل چ خیال آ گیا کتے قیامت نو اللہ سوال نہ کر دے اے دے مالک کو پوچھیا کیوں نہیں سی قیامت نو نیکیاں دینیاں پین گیاں بزرگ فرماندے نے مرن تو پہلا مر گئے وے باہوں تے جنہ حق دے رمض پچھاتی ہوں جنہ ایمان ریاندہ آوے مرن تو پہلا مر جاندے نے قیامت دا یقین رکھ دینے قبر دا یقین رکھ دینے قبر کہندی ہے کلیان آئی اندھیرے بڑے نے سب بڑے نے تمہیں بڑے نے سارے خرچے نال لے کے آنے نے اللہ اکبر جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کے جہاں ہے تماشا نہیں ہے مکی ہوں گہلا مکان کیسے زمین کھا گئی آسماں کیسے مٹھے نامیوں کے نشان کیسے تیرے ہتھے ننو گھرائے دا کنا ناسی گجرالے دے اندر ہر بندہ آندا سی یار بڑا وڈا بدماش ہے پر مٹے نامیوں کے نشان کیسے زمین کھا گئی یہ کاموں کی میں چودھری شمشاد کا ڈیرہ ہے وچ کنداں وج گئیاں دروازے لیدہ مٹے نامیوں کے نشان کیسے زمین کھا گئی سما یہ خرم دستگیر نابیالہ ان کے بڑوں کے کتنے نام تھے فاطمہ جناح کے مقابلے میں الیکشن لڑاؤ مگر کہاں مٹے نامیوں کے نشان کیسے بے ایماناں نو اج دا خطاب چھڑ دے ہیرا پیریاں مٹے
نامیاں کے نشاں کیسے میں لاہوروں آیا رائے ونڈ روڈ تے لاکا نواب صاحب ادھر ارباں دی زمین ادھر خرباں دی زمین تے سنیے ذرا دھیان سے نہ جی سنیے نواز شریف دے کڑم نے اتھے کلونی بنائی اتحاد گارڈن تے جناب لاکا نواب صاحب نال زمین ہے نواب قزل باش مشرقی مغربی پاکستان دا حکمران سی جدو پاکستان کٹھا سی بنگلہ دیش نال سی ایڈے وڈے ملک دا حکمران پر آج میں اتھوں ولنگنا میں تے کدھر گیا نواب مٹے نامیاں کے نشاں کیسے زمین کھا گئی آسماں کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے مکی ہو گہلا مکہ کیسے زمین کھا گئی آسماں کیسے نواب ذوالفقار علی بھٹو محترمہ بینظیر بھٹو جن کے جناب گھر میں اتنی زمینیں سندھ میں 7 ریلوے اسٹیشن ہیں اس کی زمین میں مگر زمین ختم نہیں ہوتی مٹے نامیاں کے نشاں کیسے زمین کھا گئے کبھی بہن کا حق نہ مارنا کبھی بھائی کا حق نہ مارنا کبھی ہمسائے کا حق نہ کھانا کبھی گلی کی جگہ پہ قبضہ نہ کرنا کبھی قبرستان کی جگہ پہ قبضہ نہ کرنا کبھی بازار میں کسی کی جائیداد پہ نظر نہ رکھنا کسی کی جیب پہ نظر نہ رکھنا کبھی کسی بیوہ کا حق نہ دبانا کبھی کسی عزیز کا حق نہ دبانا کیوں مٹے نامیاں کے نشان میں آیا لاہور سے مقبرہ جہانگیر راوی دے کنڈے تے 4 مینار وچ کاں بٹھاں پہ کر دینے ٹیلاں ڈگ دیاں نے ایڈا وڈا بادشاہ جہانگیر وچ لیٹے آئے پر مٹے نامیاں کے نشان کیسے زمین کھا گئی میرا ایک دوست ڈی آئی جی عاطف اکرام صاحب ابھی چند دن پہلے دل کا ٹیک ہوا اللہ کو پیارے ہو گئے خوبصورت نوجوان جس جگہ میں رہتا ہوں وہیں وہ رہتا تھا اسی محلے میں رہتا تھا مگر اللہ کے قسم اٹھاتا ہوں کتنی امیدیں لگائی ہوگی میں ایڈیشنل آئی جی بنوں گا پھر میں آئی جی بنوں گا پہلے جناب وہ اپنا دنیا میں ایس پی ہوں گے پھر ایس ایس پی ہو گئے پھر ڈی آئی جی ہو گئے پھر جناب ایڈیشنل آئی جی پھر آئی جی کتنی امیدیں تھے مگر ٹیک ہوا اور فوراً فوت ہو گئے ہسپتال لگایا گیا نام جانبر ہو سکے میں پوچھنا چاہتا ہوں مٹے نامیاں کے نشان یہ جنرل پرویز مشرف اپنے دور میں کہتا تھا یہ مسجدوں کو میں بننے نہیں دوں گا پہلے این او سی لو مجھ سے اجازت لو 17 محکموں سے اجازت لاؤ پھر مشرف کے ماس نے اس کی ہڈیوں کی جگہ چھوڑ دی اس کا ماس ہڈیوں سے جدا ہو گیا دبئی کے چھوٹے سے فلیٹ میں ایک کمرے میں اس نے اپنی آخری عمر گزاری وہاں سے ایک پیٹی میں بند ہو کر اسلام آباد پہنچا اس کی تعزیت کرنے کے لیے کرسیاں خالی تھی کوئی بیٹھنے والا نہیں تھا بڑے مکے دکھاتا تھا نا میں نے اس کا عروج بھی دیکھا میں نے اس کا زوال بھی دیکھا اس کی پہلی مرتم شماری بھی دیکھی میں نے اس کے مکے لہراتے بھی دیکھے 26 سال ہو گئے مجھے جمعہ پڑھاتے میں نے اس کا عروج بھی دیکھا زوال بھی دیکھا تمہیں بتا رہا ہوں اپنے بچوں کو یہ جو میرے چاند مکھن ملائی ہیں کہ میں نے بڑے بڑے جابر حکمران دیکھے یہ مسجدوں کو نہ بنانے کی سنیے اجازت کس نے قانون بنایا یہ پرویز مشرف کے چمچوں نے بنایا یہ پرویز مشرف کے گھماستوں نے بنایا انہی سیاستدانوں نے بنایا انہی گندے انڈوں نے بنایا 17 محکموں سے سین کراؤ پھر جا کے مسجد بنا سکتے ہو ہے جی اتنے گز پہ مسجد بنے اور تمہیں شرم نہیں آتی ڈوب مرو کیسے قانون بناتے ہو ہمارے بڑے امرتسر سے آئے پاکستان میں کہ وہاں مسجد بنانے کی اجازت نہیں لینے پڑے گی ہمارے بڑوں نے قربانیاں دی امرتسر میں اچھی عورتیں چھوڑی اچھے گھر بار چھوڑے اچھی زمینیں چھوڑی کہ لاہور جا کر ہمیں مسجد بنانے سے کوئی روکے گا نہیں مگر شیم
फॉर यू, अफसोस करता हूँ इन इस्लामी हुक्मरानों पे, तुम्हें शर्म नहीं आती। कैसे कानून, मगर परवेज़ मुशर्रफ तुम मर चुका है, मस्जिदें बन रही हैं, मस्जिदें बढ़ती जा रही हैं, मस्जिदें बनती रहेंगी। तुम जैसे गंदे अंडे दुनिया से ख़त्म हो जाएंगे, उनका नाम लेने वाला ना होगा, तुम्हें कोई अच्छे नाम से याद नहीं करेगा। अच्छे काम करोगे तो लोग अच्छे काम से याद करेंगे। मैं आपको नसीहत पे तौर पे, इबरत के तौर पे ये तज़किरा किया है। वहाँ हाँ नबी इस्लामाबाद उसकी कब्र है, किसी को पता है कहाँ है? कोई जाता है क्यों? मिटे नामियों के निशान कैसे कैसे, पढ़ो मिटे नामियों के। एक ना तुसी पढ़ोगे फिक्रे आखिरत दिल में बैठेगी। मिटे नामियों के निशान कैसे कैसे, ज़मीं खा गई आसमां। जब मियां शरीफ का नवाज शरीफ साहब के वालिद का तूती बोलता था, इत्तफाक फाउंड्री उधर पीको फैक्ट्री हमारे पास लाहौर में, अब वहाँ उल्लू बोलते हैं। मियाँ साहब कहाँ लेटे हैं? रायविंड में। मैं तुम्हें बुला कर कहता हूँ मिटे नामियों के निशान कैसे। मैं सवाल करने लगा हूँ, जिसने पाकिस्तान बनाया कायद-ए-आज़म मोहम्मद अली जिन्ना रहमतुल्लाह अलैह, बताओ जब उनका यौम वफ़ात आता है या यौम पैदाइश आती है तो कहाँ तक ये मुल्क में बैनर लगते हैं, कहाँ फ्लैक्सें लगती हैं, कहाँ तज़किरे होते हैं, कहाँ तकरीबें होती हैं? बताओ कभी किसी ने अब सुना हो लामा इकबाल की कोई तकरीबात? चंद इक्का दुक्का आदमी वहाँ लाहौर में मैरिज हॉल में या किसी ऐवान में वाली बात कर लेते हैं या अखबार में खबर लगती है। मैं पूछना चाहता हूँ मिटे नामियों के निशान के, ज़मीं खा गई आसमां कैसे। ये किला रुतास है, जेलम के पास आप जाएं, किला रुतास, उसकी दीवारों के ऊपर गाड़ियाँ चल सकती, इतनी इतनी चौड़ी दीवारें हैं, मगर कहते हैं जिस बादशाह ने बनाया उसको देखना भी नसीब नहीं होया। मिटे नामियों के निशान के। शेर शाह सूरी कितना बड़ा नाम है, उसने फिरोजपुर रोड निकाला, फिर जीटी रोड निकाला। ये जीटी रोड जो जा रहा है इस्लामाबाद की तरफ पेशावर, ये सारा शेर शाह सूरी ने निकाला। मगर मैं सवाल करता हूँ, आज वो शेर शाह सूरी के निकाले रोड, उसके दोनों तरफ आबादियाँ बन गई, पर मिटे नामियों के निशान कैसे कैसे, ज़मीं खा गई आसमां। और मैं हाथ जोड़ देता हूँ जवानी में, इस टाइम मैं भी जवान और मेरे दोस्त अहबाब कारोबारी भी बैठे हैं, आपको मैं हाथ जोड़ता हूँ कभी जवानी में किसी पे जुल्म करके माल ना जमा करना, क्योंकि ये बच्चे तुम्हें बुढ़ापे में नज़रअंदाज कर देंगे और तुम्हें सिर्फ पछतावा रहेगा कि किन बच्चों के लिए मैंने किसी का हक मारा था। अल्लाह की कसम है, ये सफ़ेद बाल होने का इंतज़ार ना करना। मैं तुम्हें दलील दे देता हूँ, बंदा किस दिन बूढ़ा होता है, बंदा किस दिन बूढ़ा हो जाता है, बंदा किस दिन बूढ़ा हो जाता, जरा सुने। जिस दिन टेढ़ दे जमे गल इधरों सुन के इधरों कर दे मन, उस दिन इंसान बूढ़ा हो जाता है कि बस यार ये क्या बन गया, ये क्या मेरे साथ हो गया, ओफो। पर पछताया क्या करूं जब चिड़ियाँ चौकी खेल। ये रिटायर्ड अफसरान से भी मेरी अपील है, ये क्या हुआ स्पीकर को, ये रिटायर अफसरान से भी मेरी अपील, इधर जितने रिटायर बैठे हैं सुन लें। आप रिटायरमेंट के बाद जितने नेक होते हैं, कभी आप सीट पे नेक हो तो मुआशरे में इनकलाब आ जाए। आप हाजिर सर्वस इतने नेक नहीं होते, हाजिर सर्वस नेक हो, अपनी कुर्सी पे बैठ के नेक बने। आपके पास कोई फैसला कराने आए तो तुम अल्लाह के कानून को सामने रख के फैसला दो कि कोई देखे ना देखे, मोहम्मद दा खुदा ते देख रहा है ना। सब कह दे सल्लल्लाहु
علیہ وآلہ وسلم بڑا جملہ ایمان والا تسی بڑی محبت نہ سنیا میں ویرا میں ایمانداری دے گل کر رہا سا ابو صالح نہ بھی ویکھیا نا قرآن پڑھیا سی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد کہندے نے اللہ نے قیامت نو کہنا کی بھیجیا سی آخرت واسطے کہندے نے جناب فوراً تر پے میریاں بہناں وی دھیان نہ سنن میرے ویر وی دھیان نہ سنن اوے قلعے دیدار سنگھ دے عباسیاں اوے گجرانوالے دے عباسیاں اوے میرے سونیاں میرا گلاں اپنی ایمان والیاں پلے بن لانا اج دا جمعہ پلے بننے تیرا ایمان بن جائے گا تینوں مرن تو پہلا خدا یاد آئے گا قبر یاد آئے گی حشر یاد آئے گا حضرت ابو صالح تر پہ حسنی حسینی سید آل محمد دا حیا کریا کر محمد والے محمد تے درود پڑھیا کر آل بیت دا احترام کریا کر خاندان رسول دا احترام کریا کر جڑے ویلے جا رہے نے تے ایک دروازے دیتے ویکھیا باغ دے مالک دی ٹانی دریا چ لٹک دیے کہندے ایتھوں ہی سیب ڈگائے گا او دا دروازہ کھڑکایا کہندے اللہ والیاں مینوں معاف کر دے کہندے تیرا قصور کیا ہے کہندے سیب نو چکی مار بیٹھا میں مینوں ڈر آ گیا ہے ایتھے ہی بخشوا لا کتے قیامت نو نیکیاں نہ دینیاں پے جن کہندے نے میں اس وجہ تو آیا کائنات دے سردار نبی فرماندے نے قیامت دا دیہڑا آئے گا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ عَامًا کئیاں نو اللہ اندھیاں کر کے اٹھائے گا قرآن کہندا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اللہ قیامت نو دودھ دا دودھ کر دینا پانی دا پانی کر دینا مجرمان نو لیدہ کر دینا نیکان دیاں سباں چاہوں اللہ دے نبی فرمان دینے میدان محشر دا نقشہ ہی بڑا دردناک ہے ایک سکا خامد اپنی بیوی کل جائے گا قلعے دیدار سنچے اپاں زندگیاں کٹھیاں بسر کیتیاں نے میں تیرے خرچے وے پورے کردہ رہے ہیں میں تیریاں ضرورتاں بھی پوریاں کردہ رہے ہیں کرما والیے آج میں بڑا پریشان ہے ایک نیکی کم تھوڑی جی آواز تھوڑی جی کم باقی صحیح ہے اور تھوڑی جی لو بس ہندے نے کرما والی ہے آجو بس ان ٹھیک ہے باہر آن کے بیٹھ جو عرض کرنا چاہ رہا ہوں انہیں چھیڑے آجے نا لفظ سنیا ذرا تیان دینا بیٹھ جائے یار پلیز عرض کردہ پہ ذرا لفظ سننے والا اللہ تینو جزا دے وے اے لفظ بڑا ایمان والا جے پلے پانے ہون ایمان نہ دس جدی خاطر سارے خرچے ویکھو نا بیگم رات 2 بجے کوے کے بزاروں ہے شہ لیا دو بندہ تر پہندہ ہے نہ دشمن ویکھ دا ہے کہ کوئی رات میں نو دشمنی نہ کمال ہے بندہ تور پہندہ ہے کہندہ کرما والی ہے میں نہ دن ویکھیا نہ رات ویکھی تو بیٹھی نہیں سا میں تیریاں ضرورتاں پوریاں کرنا سا کہندی یہ کمیں آیا ہے کہندہ آج بڑا پریشان ہے میں نے ایک نیکی دی لوڑ پہ گئی ہے ایک نیکی دی لوڑ پہ گئی ہے جے نیکی دے وے تے میرا کام بن جاندہ ہے یہ دی بیوی کہن لگی بندے نو حوصلہ آیا بولن لگی ہے کہن لگی ہے لے لا یہ دیاں اکھاں ڈول دیاں پیانے دل نو تھوڑی جی تراس ہو رہی ہیں چلو کوئی بوا ملے آئے بیوی منن لگی ہیں اے دیاں اکھاں ڈولن لگ پیانا آندے کرما والے آئیں جے مینوں لوڑ پہ گی میں کدی کنڈی کھڑکاواں گی میں اج تینوں نیکی نہیں دے سکدی سکی بیوی جواب دے جائے گی پتر جواب دے جائے گا وہ تو ایتھے نہیں ویکھے آنا ایتھے ہی غور کر لا اللہ اکبر اللہ سارے تینوں اے ہوئی کہ انہیں اور کام کر کدی کسی نے کہا وے بڑا چر کیتا بہ جاؤن سکون نال کھا اولاد بھی کہندی کچھ کر اور سب تو کار چے ویلا بڑھا ہوندہ ہے ان کمی اولاد انہوں بھی ویلا نہیں ویندی آنو ڈول پھڑاندی ہے دودھ والا چلو تو دودھ لے آیا کر جاندے رے بڑھے کے نہیں بولو کئی جاندے نے دس دے نہیں کہ مدنی کے دے منو اے نہ کوے کہ بابا تیری کارچے چودر نہیں اللہ اکبر اللہ جاندے نے کئی دہی لین جاندے نے کئی سبزی لین جاندے نے جیڑے کار تھوڑا جیا ویلا بین نواں لاگوان دیاں مسیتے بیاہ کر اللہ اللہ کریا کر میں سورے آگے پیل کرانگا جڑے بابے نے نا ناؤں کل بہنا شریعت نے ویسے ہی جائز قرار نہیں دیتا تے تو ہی منہ کو ہونا کیے تو ہی پہلو ہی مسیطے آ جایا کرو جدہ پتر کارنا ہوئے نا نو دے کمرے چ نہیں بہنا نو دے نال گلاں بھی نہیں کرنیاں شریعت جدوں پتر کار ہوئے
مطلب دی گل کرنی ہے جدے چ مت ہووے، بولو جدے چ مت ہووے۔ اور تیرے مشورے جنہیں کو نہ مننے تینوں آپ ہی بڑا چانن۔ بڑھیاں دے کو مشورے مانتا ہے؟ کوئی نہیں مانتا۔ اے بھائی اللہ معاف کرے، اللہ تینوں دنیا چ وکھا دیتا ہے جنہ لی تو ٹھگی ماری سی، آج 10 تیری یہ نہ حیثیت کی رکھی، جنہ لی تو مال جمع کیتا ہے۔ بزرگ فرماندے نے جنہ لی تو پاپ کماویں وہ کتھے نے تیرے کر دے، ہوئی نہ اسنو رکھ لو کہندا سارے کڈو کڈو کر دے۔ او ڈگیا توتا جیڑا بولیاں سی بھامدا، رہ گیا پنجرا خالی ڈر پہ آمدا، سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا، ٹوٹ گئے نے رشتے دور تائیں، پھر ہو کے مجبور آخر ہٹے تے پایا ہے، اتار دے ہو کپڑے دے آپ سنایا ہے، کسے دے دل ذرا ترسن آیا ہے، پڑھن پشاک تھاؤں تھائیں، پھر دے کے گسل گل وچ کفنی چاپائیاں، لے اوے ویرا تیری ایوئی کمائی۔ بوسکی دے سوٹ اگلے کئی چینل پاڑ دینے نے، تیرے میرے لٹھیاں نو کئی چیاں پھر جانیاں نے، اگلے آجے میت بار نکلنی تے دیگاں دے ٹکن چک دینے نے، روندیاں بیبیاں چولاں تو لڑن لگ پینیاں، مینو تھالی پھڑائی مینو بوٹی پا دے، مینو تھالی تیری میری کہاتی، اتو آواز آن دیئے اللہ اکبر، پھر دے کے گسل کھلوے چے کفنی چاپائیاں، لہو کروڑ پتیا تیری ایوئی کمائی۔ چھوڑ کے چلے تینوں پہنا نہیں پہنا، کانٹے تیرے لا لینی تیاں نے، تیریاں چوڑیاں نواں نے لا لینیاں ہی، اس سونے تے مان نہ کریا کر، اپنے خاوند نو کمی میں نہیں سونا بناونا، حرام نہ میرے گھر وچ واڑی، نہیں پہنا پٹھ پوے سونا جڑا کنا نو کھائے، اس سونے دی کی کرنا ہے جنہیں تیری قبر بھی گندی کر دینی ہے، حشر بھی گندا کر دینا ہے۔ جتنی آنکھاں رو رہیاں نے، ہر بندے نو اپنا اپنا معاملہ یاد آ رہا ہے کہ بے نیاز ربا مینو معاف کر دینا، میں تیرے تو بہت رو رہا ہے، مینو اپنا ایمان بن دیا ہے، میری اپنی قبر یاد آ رہی ہے، یہ جہان چھڑنا ہی چھڑنا ہے۔ اے لفظ بڑے وڈے نے، میں نہ تمہیں دھیان نہ گل سن لاؤ۔ ابو صالح کہندے نے مینو ایتھے ہی معاف کر دے، کہندا ایک شرط تے معاف کراں گا، تینوں میری بیٹی نہ نکاح کرنا پے گا۔ کہندے یار رائیاں مسافراں نو کون رشتہ دیندا ہے؟ وہ آندا مینو منظور ہے، میں تینوں رشتہ دینا ہے۔ کہندا چلو ٹھیک، کہندا ایک چاتی مار لاؤ، اپنی منگیتر نو پہلی بار ویکھنا جائز ہے۔ جدوں اندر گئے نا کہندے چاتی مار لا، میں ویکھنا چاہنا ہے۔ کہندے جی ویکھیا تے خیمے چ حسین و جمیل لڑکی، بیٹا یہ لائٹ نہیں جلانی، حسین و جمیل لڑکی کھڑی ہے۔ جیڑے والے ویکھیا تے ابو صالح پیچھے دوڑے، کہندے یار میرا تے اگلا گناہ نہیں بخشیا تے نواں گل پہ گیا ہے، آتے لڑکی بڑی حسین و جمیل ہے۔ کہندے میری بیٹی چ کچھ کوج نے، کنا تو بولی ہے، اکھاں تو اندھی ہے، زبان تو گونگی ہے، پیراں تو لولی لنگڑی ہے، سر تو گنجی ہے۔ کہندے نے سر دے وال نہ ہونا اے بھی اللہ دیاں مرضیاں نے، پیراں دے نہ جی سن لو نہ ہونا اے بھی اللہ دیاں مرضیاں نے۔ سن لو ذرا دھیان نال، اوے تیرا رنگ نہیں سونا وے تو رشتے توڑ دینا ہے نا۔ کہندا رنگ بھی اکھاں دا نہ ہونا اے کیڑا عورت دا قصور ہے تے اللہ دی مرضی ہے۔ کہندا مینوں منظور ہے۔ ابو صالح دا سورا سمجھ گیا بندہ کوئی رب والا ہی جاپدا پیا ہے۔ جدوں ویکھیا تے پیچھے دوڑے، کہندے یار اے تے خیر بندہ نبی کہندا سی انی ہے، لولی ہے، لنگڑی ہے، گنجی ہے، کانی ہے تے اے تے سب کچھ صحیح ہے۔ کہندا اللہ والیا مذاق چ بھی جھوٹ نہیں بولی دا تے تو مینوں اے گل کو کہیے۔ کہندے ایک کوئی گل ہے، گلاں ہی سچیاں ہیں، سر دے وال اس واسطے کیا نہیں
انہیں کسے نو غیر نو سر دا وال وکھایا نہیں کناں تو بولی اس واسطے کیا انہیں کسے نال اج تک گل نہیں کیتے تیریاں میریاں کواریاں تیاں ٹچ موبائل تے ساری ساری رات گپاں مار دیاں تے پھر بھی حاجنا نے تے چلیا شریعت والیاں بیٹیاں دا کردار ویکھنا محمد والے محمد دیاں بیٹیاں دا کردار دیکھنا ذرا سنیے دھیان نال اکھاں ڈل پیاں کہندے انی اس واسطے کہ آئے میری تھی نے کسے غیر محرم نو آج تک تکیا نہیں پیراں تو لولی اس واسطے کہ آئے اس گھر چ جوان ہوئی کدی بازار چل کے نہیں گئی کہندے نے اللہ والے گونگی کیا کہندے کسے نہ گل نہیں کیتی کہندے ایڈی سونی مانت تو میرے جے رائی نو دین لگا ہے کہندا ایک کوئی گل ویکھیے جیڑا او دی مانت چ خیانت نہیں کردا میری مانت چ بھی خیانت نہیں کردا تیاں ہوندیاں نے دولتاں بھگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیویں پا کے لاہور جم دیاں قلعے وے آئیاں جاندیاں قلعے جاندیاں نے ملتان وے آئیاں جاندیاں نے نیویں پا کے میریاں 3 بیٹیاں ایک بیٹا ہے تے بیٹا کئی ورا کہندا ایک پتر خسم ہوندا ہے وہ دی ہر گل مننی پیندی ہے پر مینوں کہندا پاپا مجھے مار لیتے ان کو نہیں مارتے تے میں گل نہ لا کے کہنا ہونا ہے پتر مہمانوں کو کون مارتا ہے مہمانوں کو کون جھڑکتا ہے یہ میری مہمان بیٹیاں ہیں 10 سال بعد اپنے بابا کے گھر سے چلی جائے گی تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن اسی بیٹیاں والے جمعے چ رو پیا تے جدو ڈولے پان لگیے ادو تے کلیجے پھٹ جاندے نے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیویں پا کے اتھے تر جاندیاں جتھے دیندے تور بابلا اچھا کدی نہیں باب لگے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڈر جائیو کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے ہائے بابل میریاں گھڑیاں تیرے والے رہ گیاں وے بابل میریاں گھڑیاں تیرے والے رہ گیاں تے جملہ بڑا ایمان والا ہے اللہ اکبر اللہ لوکاں دیاں جد جڑے تیاں دے حق مار کے بیٹھے جے شیر سن لو جڑا بندہ اپنی تینو مکان چے حصہ نہیں دیندہ کار چو حصہ نہیں دیندہ وہ مسئلہ تے آنا سن لے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹور جان دیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے جنہ تیاں دے حق مر جاندے نے ساری عمر سوریاں تو ہی گلاں پیکے تے چھوٹی جاندے نے آج کنے مسلمان بیٹھے جے پینا دا حق کھان والے اینجے جے میں سور کھان دے نے تیاں دا حق کھان والے اگلے دن میری ماں میں نو کہہ رہی سی تیریاں پینا تو میں آئیاں ہے تینو حصہ ملنا میں کہا بالکل نہیں میں چلے پاویں ہو جے پیسیاں نو انہاں دے کاؤنٹ چلوا دو میرا ایک پتر دنیا تے اللہ نے بڑا کچھ دیتا ہے اپنا کھا کے دنیا تو جان اور میرے سونے چنا جے او دے دتیاں پوری نہیں پہندی تے کسے دا لیام ہی پوری نہیں پہندی اللہ اپنی جراب چو دے
मालिक किसी दी नज़र न रखाए कि मेरे को ओहदा माल आ जाए। चलिया उम्र किन्नी कु है, किसी 60 साल है, किसी दी 20 साल है, किसी 40 साल है। कि दुनिया च तकरीबन इंसान कितने साल और जी लेगा? कितने? एक साल में ये सुनिए 8-9 हज़ार घंटा होता है, तो ये कितने साल हमारी ज़िंदगी है बताएं। अगर 9,000 घंटा भी एक साल में हो तो हमने 4,500 घंटा तो सोकर गुजार दिए, उसमें से भी 2,000 घंटे दोस्तों में बैठ के गुजार दिए। ये 2,000 घंटा है, उसमें भी हमने 1,800 घंटे काम करके गुजार दिए। हमने अपनी आखिरत के लिए कितने घंटे रखे हैं? कभी सोचे? 24 घंटे का दिन होता है। जगह जी लगाने दुनिया नहीं है, ये इबरत के जा है, तमाशा नहीं है। मिटे नामियों के निशान कैसे कैसे पढ़ो, मिटे नामियों के निशान से ज़मीं खा गई आसमान। ऐ जरा किले दे कब्रस्तान च परां जाओ ना, किन्नियां दे मालक सन ते अज कित्थे पै ने? सके पुत्र साल बाद भी फेरा नहीं मार दे। अब मेरे समेत तुसी किन्ने बैठे हो? मैं हाथ खड़ा करके नहीं दस सकदा भी अठी दी कबर ते जाऊं। अब किन्ने बैठे कोई जांदा है? मेरा फरमांदे ने बड़ा दर्द वाला जुमला जे समझ लवें, अल्लाहु अकबर जे समझ लवें। ये ढेर मिट्टी दे उचेरे ने, इहदे थल्ले वसदे केड़े ने, कुछ तेरे ने। ऐ मेरा रंग इन्ना सोहना नहीं, मेरा बाबा मेरे तो भी बहुता सोहना सी, पर जदों मैं कबर ते जावां शेर पढ़ना है, इत्थे चन्न मनव्वर सूरतां देंदे कबर पा, इत्थे रंडियां होन सुहागना अजे मनो नी लथा चा, इत्थे गाने बनन वालियां मारन रो रोटा, इत्थे बंदे आ परौना तू आया, परौनियां नू जाना पैंदा है। मैं मक्के मदीने च बड़ियां सोहणियां गड्डियां च बैठा, बड़ियां सोहणियां सीटां उन्हां दियां, उन्हां दे फंक्शन भी बड़े सोहने। पर मैनू याद आंदा है जदों मंजिल आ जांदी अगले उतार देंदे ने, चलो जी मौलवी जी तुहाडा स्टाफ आ गया है ना, फिर मैं पाकिस्तान आ गया, जहाज किड्डा सोहना है, उत्थे ही रह गया, असीं अपनी मंजिल ते पहुंच गए हां। वीराए होए दुनिया ही एक दिन तू छड़ना ही छड़ना ही, जिन्ने मर्जी सोहने वाशरूम बना ला, जिन्ने मर्जी किचन सोहने बना ला, टीवी लॉन्च बना ला, मकान बना ला, एसी ला ला, ए तेनू छड़ के उन्हां फकीरां वालियां जगह ते डेरे लाने पैने। केड़े? ए ढेर मिट्टी दे उचेरे ने, इत्थे थल्ले वसदे। ए कबरां तेनू इबरत दिखांदियां ने, कबरां ते ठैला ना लाया कर, कबरां नू सोना ना बनाया कर, कबरां ते पत्थर ना लाया कर। ये ढेर मिट्टी दे उचेरे ने, इहदे थल्ले वसदे केड़े ने, कुछ तेरे ने कुछ मेरे ने। ये उजड़ियां दा डेरा आई, ओ सुंजे महल ते माड़ियां छड्डने नी, झंडे विच कबर जा कढ़ने नी, कड़ी चलदी चलदी रुक जानी, जदों चाबी उमर दी मुक जानी। नब्ज़ां रहना हकीमा दे हथ बड़ियां, गोली मौत वाली सीने ठुक जानी। असां सुनिया पिया दे देश अंदर आउणियां डाडियां मुश्किलां भारियां ने, एक कोठड़ी मिलनी रहन नूं जिदियां बूए ते ना कोई बारियां ने, जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, अज उन्हां भी बाजियां हारियां ने। दिने राती जो तरसदे दीद नूं सी, अज उन्हां भी बारियां मारियां ने। जदों फिजा च आके
گئے خزانے رت بدلی پنچھی اڑ گئے مار اڈاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا او قلعے والیا جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے ہارا جاگی جھوٹے آندا ہے میں گلا نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر حضرت ابو صالح دا نکاح ہو گیا نہ منگنی کیتی نہ خرچہ ہویا نہ چلا ویکھیا نہ کلا ویکھیا سونی ایمانداری دا صلہ کیے اوے اینے ایماندار بیٹھے ہو مینوں دس تیرے کول ایماندار بندہ ہے تو انہوں انج دا صلہ دے سکدا ہے تنہا ودا دویں گا انہوں جناب اللہ جان لگیا کلو سیب دے دیں گا انہوں جان لگیا کوئی روٹی دے دیں گا انہوں جان لگیا کوئی راشن دا تھیلا پر کے دیں گا پر تھی دا رشتہ کوئی نہیں دیندہ پر جنہاں نے ویکھیا وے ایمانداری دی قدر کیے کہندہ تینوں میں اپنی تھی دا رشتہ دیتا ہے شادی ہوگی واپس آئے اللہ پاک نے ایسے لڑکے چوں ایسے لڑکی چوں میرا بیٹا پیر عبدالقادر جیلانی بغداد والا پیر عطا فرما دیتا ہے پیر صاحب دی ماں تہجد گزار ہون میلیاں ٹھیلیاں تے جنہ کدی نماز دا منہ نہیں ویکھیا پیر بنے بیٹھے نے جنہ کدی طہارت دا منہ نہیں ویکھیا او تیرے بہت بڑے پیر بنے بیٹھے نے چلیا جان دیا لکھ لا میری گل اسلام نے ادھا ایمان صفائی لکھیا ہے جڑا نہوندا ہی نہیں او دے کول ایمان ہی پورا نہیں تیرا پیر کتھوں ہو سکتا شریعت نے کہا طہور شطر الایمان صفائی نصف ایمان گندے مندے رہنا میرے نبی دے غلاماں دی شان نہیں ہے ولی اللہ انہوں کہتے ہیں جتھو لنگے لوکی ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جانا بولو اگلیاں ویکھ کے رشتہ دیتا نہیں اے ولی اللہ جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے لوگوں پہ لاکھوں کروڑوں سلام آج پاکستان کے میں تمہیں پیر دکھاتا ہوں جن کے بچے لاہور میں مہنگی گاڑیوں میں گھومتے ہیں مہنگی کوٹھیوں میں رہتے ہیں اور مریدوں کو ساری عمر انہوں نے لنگر دال کا ہی کھوایا خود روز گوشت مرغے ڈھم دینے اور جب پیر الیکشن لڑتے ہیں نا سنیں اللہ کے نام پہ مریدوں کو دالیں کھواتے ہیں تے الیکشن لڑنا ہوئے تے نواز شریف تے عمران خان تے زرداری دے نام تے لوگوں مرغے شرگے کھوان دیں جاؤ کسی بھی پیر کو چلو جڑا الیکشن لڑتا ہے تسی ویکھ لو جدو سیاسی جلسہ ہے گا اوتھے مرغے پکن گے جدو میلہ ہوئے گا دال پکے گی اے لنگر ہے جی لنگر کھاؤ اوے بولو ہو رہا کہ نہیں ہے جی ہو رہا سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے خدا کے لیے سوچیں حسنی حسینی سید ہے اور حضرت ابو صالح کی شادی ہوئی اللہ نے بیٹا دیا بغداد والا پیر عبدالقادر جیلانی اور سنیں ایمانداری کا صلہ کیا ہے ماں کہندی وے پتر عبدالقادر کدی جھوٹ نہیں بولنا ماں نے چھٹی پہ رکھتے دس دیتا اتھے رکھے نے قافلہ راج لٹیا گیا نا تے لوکاں نے پوچھا بھی پتر تیرے کول وہ کہتے سانو تیری چھٹی لبا ہی کچھ نہیں کہندا فلانی نکر چینے پہ رکھے نے وہ آندھا پہلا بندہ جنہیں دستے ساڑھے ورگا ہوئے جراباں ہی تول لیندہ وہ بولو پگڑی چ رکھ لے ہونتے ایڈے امترے نے پگڑی بھی لوا کے ویندے نے کچھ آئے نہیں ڈاکو پہ جاندے نے راج اللہ ہدایت نصیب فرمائے کہو آمین آج میرا موضوع ایمانداری دا صلہ ہے جڑا بندہ ایماندار اللہ دنیا چ بھی صلہ دیندا تے آخرت چ بھی قرآن کہندہ ذرات آنن اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ جڑے لوگ ایمان لے آن دینے نیک عمل کر دینے تے میرے تو ڈر دینے تے عمل کر دینے ذرا سنیا جے تے آنن اللہ اکبر اللہ میریاں پہنا نوٹ کرن میرا سنیا جے تے آنن پیر صاحب جا رہے ہیں اے ڈاکو کہن لگا تیری چھٹی جگی ہے اللہ دا ولی ہے محبوب سبحانی کتب ربانی ولی اللہ ہے پیر عبدالقادر جیلانی سامنے کھڑے نے کہندے نے بچیا تیری چھٹی چ پیسے نکلے نے مینوں سچ
سچ کیوں دسیا کہندا میری ماں نے کیا سی پترا ہمیشہ سچ بولنا ہی کیوں یا ایو الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ تو ڈرنا ہے سچیا نال ملنا ہے یا ایوہ الذین آمنوا اے ایمان والو قرآن تو نہیں پڑھے ذرا قرآن آتا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا ہے ایمان والے اللہ تو ڈرنا ہے سچیاں تے سدیاں گلاں کرنیاں نے وَخَافُونِي إِن كُنتُم مُؤْمِنِينَ اللہ کریم نے فرمایا اگر تسی مومن ہو تو میرے تو ڈرنا ہے کہندے جی ایس پیسے نے بل تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ وچ بیاں جیڑا کم ماما کر دیاں تیاں ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا اثر ہندہ ہے نا کہندے نے جیڑ والے پیر صاحب نے کیا میری ماں نے کیا سی سچ بولنا ہے میں سچ بول دیتا ہے سنیے ذرا دھیان نال ماں نو سنیے ذرا دھیان نال اجر ملیا خاوند نیک لب گیا باپ نو اجر ملیا بیوی نیک لب گئی ایمانداری دے سلے وچ خرچہ نہیں ہویا قیامت تک چرچا بھی ہو گیا ایتھے قلعے چ کروڑاں خرچ کر دینے بیاواں شادیاں تے چوتھے دن چرچا مکا ہوندا ہے بول چوتھے دن تے پیر صاحب دے والد دی جانج دا تذکرہ ناصر مدنی قلعے چ کرن دیا ہے تے نبی پاک تو 600 سال بعد پیدا ہوئے نے پیر صاحب کنے سال امام بخاری تو 400 سال بعد پیدا ہوئے امام بخاری 200 سال 194 ہجری پیدا ہے نبی پاک تو 184 سال بعد امام مسلم نبی پاک تو 190 سال بعد پیدا ہوئے یعنی آپ مدینے چ 10 ہجری نو اپنے اللہ کو گئے اور امام مسلم 200 ہجری پیدا ہوئے سنیے اور جنہ قافلہ کھڑا سی نا ڈاکو ڈوکو لٹ کے کہن لگے سارا مال واپس کر دے وہ اس بچے دے سچ نے میری دنیا بدل دیتی ہے سچ دا صلہ کی ملیا کہ سارے کافرے دا مال بچ گیا آج کتنے بیٹھے ہیں ہماری ایمانداری کیا ہے سانو مسجد بھی شے لب جے تے اسی اعلان نہیں کراندے نبی فرمایا کچھ گواچی شے لبے 1 سال اعلان کراؤ ایک حدیث سے 2 سال پھر 3 سال اعلان کراندے رہو آج کتنے بیٹھے تو کراؤندہ اعلان یہ دے بیندے رہندے نے کوئی کڑی پھلے دے میں پھڑا لبی چیز خدا دی نہ تیلے دی نہ پا دی چل میرے بھائی 1000 تا نوٹ پہ آگے تے پیر رکھ لے دینے تینوں کہ میرا پیر سوں گیا یعنی پتہ ایمان سوں گیا ہاں جی اور ساڑھے ملک چاہ کولرانو گلاس میں لگے سنگلی نہیں لگی بولو تے قدری لگی ہے بھی ایڈے امترے نالے پانی پیندے نالے گلاس لائی جاندے گلاس لائی اوہ یا دکانہ والا نو کوئی چلنی نہیں دیندہ دکان والا چلنی نہیں ہوندی اوہ یا چاڑ نالی پھٹے انہوں کپڑا بنے ہوندہ ہے چلنی نہیں کوئی دیندہ کہیے نہ دئیے وہ نہیں پائی مڑ کے تو ہی رکھ لینی میں پول جانا ہے ساڑھے مسلمان نکے جے کپڑے تے مان گوان دے نکی جی چلنی چاڑو تے آپ بیبیاں تھالی تے مان گوا جان دیا انہوں نے کوئی چول دے جاوے تھالی بھی رکھ لیں دیا چول بھی رکھ لیں دیا نہیں پہنا کوئی پول بھی جائے تھالی تو تھالی واپس کر لیا کر بلکہ اپنے کروں دے ویچ کوئی شیب پا کے کر لیا کر واسطے کرا جو پانڈے کھالی جاندے چنگے نہیں لگ دیا پر ساڑھے تے امتریاں نے عید تے بھی انجی شروع کر دیتا ہے نبی میسج کر دینے السلام علیکم آپ کو آپ کی فیملی کو عید مبارک چلو جی مگرو لتھو اور گو بھی میسج بھیج دینے وہاں دا میمری پھول لے تانو عید مبارک مگرو لتھو نہ سیویاں کلیاں نہ کوئی پھلیونیاں کلیاں بس میسج تے عید مبارک مگرو لتھو اور بولو کم مکا اگے لوکا سیویاں کلنیاں بولو کی کلنیاں سیویاں کلنیاں پھر اگلے کروں بھی سیویاں ہونیاں انہاں تھالی لود کے نا تے اپنے لو بھی پار دینی اور لے ہوندے سی کہ نہیں
کھادا بھی رام کرن دے جے سارے ہاتھ کھڑے کرے بولو ساڈے وڈے بولو سیویاں گھلدے ہی نہ لوکاں گھر تے منڈیاں پونے اتنے رکھے ہونے سیویاں تے بولو عید پڑھ کے آگے لوکاں گھر جاندے نہیں سن تے ہن مولوی نے 10 منٹ پڑھا اہاں جا کے لم لیٹ ہونا تے ہونا نہیں چاند رات ساری رات تے نہ کنجر کھانا کرنا ہوندا ہے پھر سویرے کئیاں فجر بھی نہیں پڑھنی ہوندی اے کچھ ہی ہوندا ہے او بولو ہن ٹھلے پے گئے نے اے کچھ نہ کوئی نماز نہ روزہ نہ گل نہ بات اتکافی ویکھ لو ساڈے لاہور وچ اتکافی رات نو کرکٹ کھیل دے سویرے اتکاف چ وڑ جاندے سی ویکھو اللہ ہدایت نصیب فرمائے ویکھو منڈے اتکاف تے بیٹھے رات کرکٹ کھیلنی تے دنے وچ وڑ جانا گیند بلا کھیڑ دے ہن دسو اتکاف ہے او بولو ایک اتکاف ہے آ کئی تکافی نہ پردے چوک کے پوچھ دے تیرے کو کی آیا ہے تانوں وجہ ٹرک دی پھیٹی تکافی ہوں کلری سب لڑے تسی ایتھے زیکے چکھن آئے جی سچی گل کر پردے چوک کے پوچھ دے نا کہ نہیں پوچھ دے بولو تے کئی ہو دے خیمے جی جا کے بہ جاندے نے روٹی کٹھی لا لو بولو تے او دے اگوں اپنے اگے تے اپنے اگوں یعنی دال ادھر نو تے مال ادھر نو ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ایمانداری چھڑنی ہاتھ کھڑے کرو ذرا سارے جمعے چ بولو ایمانداری دا ارادہ چھڑنا ہر والے ارادہ رکھنا کہ میں ایمانداری ورتنی ہے ایمانداری کنی گناہ میں بیل تارن گیا میں تیری واری ہوئے چوتھے بندے تو تے کدی تیسرے تے نہ کھلویں وہ بندہ وچوں نکل کے پیشاب کرنویں چلے جائیں واپس آ جائے انہوں نہیں پائی تیری واری سی پیشاب مینوں بھی آ سکتا ہے پہلوں تو تار پھر میری واری ہے بولو انجی ہے نا ساڈا ایمانداری والا سلسلہ اور ہے اب مولویاں نوں ویکھ لو ایمانداری انہاں نوں کھجوراں ہون نا روزیاں چ بولو سکیاں کہندے ونڈ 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 تے جے آن نا تار رکھو اوتے اجرے چ رکھے او بولو اوے میں سچی نہیں گل کیتی ایک اور ایماندار تانوں وہاواں جلسے تو بعد جنہیں چول ونڈنے ہوندے نے کڈا ایماندار ہوندا مسیتے مولوی کہندا تو چول ونڈنے وہ اپنے آنوں تھالی بہتی بھر کے دیندا ہے وچ بوٹیاں بھی میرا یار بھی بول پیا بولو تے ماڑا بندہ دوجی وارا لین اٹھے نا اوے تو رجیا ہی نہیں تے اپنے نوں آپ ہی آکھیے ہور کلا اینوں کی کہندے نے بے ایمان اچھی بولو اینوں کی کہندے نے جیڑا نہ بولے وہ بھی بے ایمان میں ویکھنا آن گوان بولو انہاں نوں کی کہندے نے ہیں ہن گواہی پئی ہے نا ہن ٹلے کئی بندے چپ بیٹھے سی سارے دوبارہ بولو جیڑا ہیرا پھیری لائے انہوں کی کہندے نے تے بے ایمان دا دیوا بلدا بے ایمان نو کدی بھی ٹوئی نہیں ملنی سنیا جے ایمانداری دا صلہ کیا ہے اللہ اکبر اللہ صلہ من اللہ کا ذرا سنیا جے حضرت مبارک رحمت اللہ علیہ سندھ وچوں مہاجر ہو کے خراسان چلے گئے اوتھے ایک بہت بڑے باغ دی راکھی کیتی پھل لگ دے بھی ویکھے پھل ویک دے بھی ویکھے پھل ڈگ دے بھی ویکھے پھل دے بھی ویکھے ایک دن باغ دا مالک اپنے دوستاں بیلیاں نوں نال لے کے آندا چلو تاڑی میں اپنے باغ دی سیر کراواں اپنے بیلیاں نوں لے کے باغ چ آیا آندا مبارک میٹھے میٹھے پھل لے کے آنا پھل دا ٹوکرا لے آندا پھل کھٹے نکلے پھل دا ٹوکرا لے آندا پھل کھٹے نکلے پھل دا ٹوکرا لے آندا پھل کھٹے نکلے باغ دے مالک نوں غصہ آ گیا کہندا مبارک اینے سال ہو گئے نے میرے باغ دی راکھی کر رہے ہیں 1284 مہینے ہو گئے نے تو میرے باغ دی راکھی کر رہے ہیں تینوں اج تک پتہ ہی نہیں چلیا باغ دا مالک آئے پھل کس طرح دے لے آنے نے کہندے نے سن میرے باغ دے مالکا میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں پھل مٹھا کیڑا کھٹا کیڑا 7 سال ہو گئے نے مینوں تیرے باغ نوں پانی دے دے میں تیرے پھل ویک دے بھی ویکھے نے میں تیرے پھل ڈگ دے بھی ویکھے نے میں پھل تیرے پک دے بھی ویکھے نے پر میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں پھل مٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے
کہندے سن میرے باغ دیا مالکا میں آج تک تیرا پھل چکھیا نہیں، پھل مٹھا کیڑا تے کھٹا کیڑا۔ باغ دا مالک دیاں اکھاں ڈول پئیاں، گھر چلے گیا، کہندا کرما والی رشتہ لب لے ہیں، میں اپنی بیٹی دا نکاح اپنے باغ دے نوکر نہ کرنا چاہنا ہے۔ ایمانداری دا صلہ ویکھ کے ملن لگا ہے، 7 سال ایمانداری ورتی ہے، بولو کنے سال؟ 7 سال ایمانداری ورتی ہے، ہن ایمانداری دا صلہ کیے۔ آخری لفظاں تک تباہ کرانگا جڑے والے امام عالی مقام حسنین دے نانا جان نو ماننے والوں، اے بندے نے جناب اللہ ویاہ تار دیتا ہے، اجے لاڑے نو پتہ نہیں، نہ مہندی دی فکر، نہ مائیوں دی فکر، نہ ویرا شوارے دی فکر، نہ منگنی دی فکر، نہ تمبواں دی فکر، نہ ولیمے دی فکر، نہ کوپیاں دی فکر، لاڑے نو پتہ نہیں تے ویاڑے دا ویاہ ہون لگا وے۔ باغ دے مالک نے تمبو لاتے رئیس سد لے، بڑے بڑے لوگ جمانے، کہندے نے جناب لے آؤ جی پہلی جانجے جدے چلاڑا کوئی نہیں۔ باغ دے مالک دیاں اکھاں ڈول پئیاں، میوں نے نکاح پڑھاؤن آگے، کہندے نے مبارک سن لو ذرا دھیان نال، تو میرے باغ دے راکھی کی تھی، پھل نہیں چکھیا، کہندا پھل چکھیا نہیں، مٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے۔ حضرت مبارک دے مالک دے دل وچ کنی محبت بیٹھی ہے، کہندے نے جاؤ میرے باغ دے مالی نو لے آؤ، میں اپنی بیٹی دا نکاح اپنے نوکر نہ کرنا چاہنا ہے۔ جڑے مبارک آئے ہاتھ رمبی پھڑی ہے، پیڑے جے کپڑے پائے نے، ممبر تے آئے نے، جڑے سٹیج تے بیٹھے نے، میوں نے نکاح پڑھاؤن لگے، آسمان مالک کھاں چک لیاں، کہندے مالک کتھے بادشاہ رئیس تے کتھے میرے جے مالی نوکر۔ اتو آواز آئی جتھے مالک نہیں ویکھدا سی، کدی وجہ تو نہیں چکھیا، اللہ مینوں تیریاں فکراں سی، فرما تینوں میریاں فکراں، مینوں تیریاں فکراں نے۔ اللہ پاک دا وعدہ ہے لو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض۔ جدو پنڈا تے شہر دے لوگ میرے تو ڈرنا پن میرے تے ایمان لے آون، میں زمین آسمانہ چو برکت دے دانے کھول دینا ہے۔ انہیں ایمانداری ورتی ہے، باغ دا مالک بن گیا، حصے دار بن گیا، ہن 7 سالاں چ کرپشن کردا، 1000 روپیہ ہر مہینے پاسے کردا، کنے بننے سی 12,000، 12 سال 84,000، لاکھ بھی پورا نہیں سی بننا، بولو کچھ بننا سی، 1000 روپیہ بھی پاسے کردہ، تیرے پھری تو لگنی جی تو پھل لگنا سی، اچھی بولو تے سال تے 7 سن تو 7 سالاں چ کنی کوئرہ پیری کر لیندہ، جے ایمان تے پکا رہے آئے، اللہ پاک نے باغ دا مالک بنا دیتا ہے۔ تے باغ دے مالک دی بیٹی دا جناب جی رشتہ بھی دعا دیتا ہو، ایتھے جملہ بڑا ایمان والا ہے، ویرا تمہیں اپنا ایمان بنا لاؤ۔ ساڑھے ایتھے منچی باؤ اپنی دکان تے 6 مہینیاں بعد منچی مالک ہوندا ہے، مالک منچی ہوندا ہے۔ ایتھے ویکھ لو تسی ہیرا پھیری لاؤن لگیاں باز نہیں ہوندی، کوئی بندہ لے آؤ آ 16 تاڑیاں سڑکاں بنن دیاں ہون، یہ دے کنی کمیشن ہوندی، کنے محکمے نے جڑے پہ پورے لا رہے، اپنا اپنا ایمانداری دا صاحب ہے۔ میں تے تینوں ایتھو صاحب لا دینا ہے، ایماندار تینوں کتھے لبن دینے، ایماندار نمازیاں چوے تینوں نہیں لبن گئے، کیویں نہیں میں مسئلہ دسن لگا ذرا سنیا جے تے آنال، ایتھے بھی ایمانداری دا بیڑا گرک ہویا ہے۔ کئیاں مسجداں چ میں ویکھیا ہے لیٹاں ڈائریکٹ لگیاں نے واپڈا دیاں، تاراں ڈائریکٹ لگیاں، تے کئیاں بھی مسجد دیاں تاراں ڈائریکٹ لائیاں، کہندے میں کڑا لوماں لائیاں، لوگ نمائی پڑھ دیں، ویکھو نالے چوری نالے سینہ زوری۔ ایتھے ظفروال چک بی بی انہیں میری تقریر سنی، وہ دا خامد نہ رشوت دا مال لے آیا کار اینے پہ کہندی کتھوں لے آندی، کہندا تو رکھ لا سن لا پہنا کناچ بیٹھیاں جے پردے جے بیبیاں ٹھیک ہو جن رشوت مک سکتی ہے، بیبیاں ٹھیک ہو جن بندیاں کو ایمان آ سکتا ہے، بیبیاں ٹھیک ہو جن کراچی ایمان داری آ سکتی ہے۔ اے بی بی کہن لگی اے پہے کتھوں لے آندے، کہندا ہیرا پھیری دے مال نے اتوں لے آندے، تے کہندی اینا قدمہ تے پہے لے جا جے مینوں رکھنا ہی تے اے پہے باہر رکھنے پینے، جے ایک کار رکھنے مینوں طلاق دینی پینی۔
ویکھو عورت دا ایمان کڈا اچا خاوند نو کہندی ہے اتھے ہی واپس چلے جا جتھوں لے انہوں واپس بھی دے جیڑے محکمے چ لائی اس محکمے چ جا کے سزا لی اپنے آپ نو پیشوی کر ایتھے سزا بھگتلا اتھے بھگتنی اوکھی اس بی بی نے دعوت کی تھی میری کہندی پلا ہوئے تو میں نو ایمان سکھا دیتا ہے اس بندے نے دعوت دیتی پھر گئے سانو میں جڑی گل سمجھانا چاہنا نا آ جڑیاں بیبیاں پردے دے پار بیٹھیاں نا پراں اگر یہ میریاں پہنا ایماندار بن جن اے سی نہ چلاؤن اے آپ کہندی ہیں اتے جا کے کنڈی لایا نہیں پہنا ایتھوں ٹھنڈک لے کے جے قبر چی لمبو آگ دے بل گئے پھر اتے باں ہوئے گی پھر ویکھی چو اتھے کبھی چھاڑے سی اتھے کبھی ہند ادیاں بیبیاں دی وجہ تو بندے جنم جانے اے آندی ہیں میں 2 لاکھ کلنگا لوں گی بندے پاویں ساری عمر چ 2 لاکھ دے سوٹ نہ پاؤن اے بڑیاں ویاہ تے 2.5 لاکھ دی میکسی 3 لاکھ دا لہنگا 5 لاکھ دی میکسی ایک میرا بیلی انہیں کروڑ روپے دے اپنی بڑی دے ویاہ تے کپڑے بنائے تے میں مر جے جنہیں نکاح پڑھاؤں انہوں 5,000 دین لگیا مرنا ہے تے سبحان اللہ ہونا انہیں بیٹھے جی ایمانداری دسو بھی بیبیاں کروڑ دے کپڑے بناؤں دیا نہیں پہنا تو چاہنی ہے تیرا پتر جنم جائے تیرا خامت جنم جائے تیرا باپ جنم جائے پہنا بھوک کٹ لویں ڈائریکٹ بتی نہ کارچ لگن دئی جے بجلی چوری دی بالی میٹر پیچھے کر کے بالیا میٹر اٹھا پلٹا کر کے بالیا کئی بندے رات نو میٹر لا دیں دیں بولو کئیاں نے تسی ویکھیا ہے کار سیدھے میٹر پٹھے میں کئیاں نے پوچھیا بھی میٹر ونگا ہے وہ آپ ہی ہو گیا ہے میں تو نہیں ونگا ہویا وہ تو سیدھا ہی یہ سب تیریاں میریاں ہیرا پھیریاں نے اللہ سانو ایمان دی دولت نصیب فرمائے جو سنیا سنایا ہے اللہ اس تے عمل کرنے توفیق عطا فرمائے اللہ اپنے محبوب دی سچی محبت عطا فرمائے میرے دوستو کدھر گیا دور پرانا میں تانوں کہنا ہے جہاں بھی دنیا چ جدو توتیاں تے پگاں دا رواج ہوندا سی اس طرح سانجیاں تے سب دا خیال ہوندا سی قتل کسے نو بھی کسے دا نہیں معاف ہوندا سی تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی اے ساڈے جج صاحبان کنا انصاف کر رہے ہیں مارا بندہ لیٹ ہوئے نا یہ اس ویلے کیس ہی خرچ کر دیں دیں تیا سیاستدان لیٹ ہون کوئی بات نہیں ہم 8 بجے تک بیٹھیں تم آ جاؤ یہ ہمارے ایماندار جج صاحبان بھی ہیں نا غریب کا موبائل عدالت میں آ جائے تو کہتے ہیں اس کو اندر کر دو اس کا موبائل ضبط کر لو اس پہ توہین عدالت لگا دو اور یہ سیاستدان بدماشی کر کے 4-4 ہزار گنڈے عدالت میں لے کر چلے جائیں ان پہ نہ پرچہ ہوتا ہے نہ تو انہیں عدالت لگتی ہے جس دور کا ترازو جھک جائے اس ترازو کو ترازو کہنے سے بھی شرم آتی ہے حکیم الوزن بالقسط ولا تخسر المیزان اعدلوا هو اقرب للتقوی قرآن کہتا ہے انصاف کرو انصاف تقوی کے قریب تر ہے اب جس ملک کا ترازو غریب کے لیے اور امیر کے لیے اور بتاؤ ہمارے کیس 40 سال ختم نہیں ہوتے ادھر میں قلعہ دیدار سنگھ میں تقریر کرنے آیا ادھر غالباً کسی کی شادی تھی تو میں نے ادھر کہا کہ میرے کیمرہ مین ادھر بیٹھا ہے بیچ میں اس کا 18 سال ہو گئے کیس چل رہا ہے تو بندہ مینوں آندا ساڈا 42 سال ہو گیا چل رہا ہے اب قلعے دی گل ہے قلعے انہوں نے کہا 42 سال ہو گئے عدالت چ کیس چل رہا ہے تے اے 18 سال ہو گئے نے 3 ادھروں پھڑ گئے 2 ادھروں پھڑ گئے دادے نے کیس کیتا ہے جناب جی پوترے نہیں بڑھن دین بولو کون ہمارا بھی ایمانداری دیکھ لے سیاستدانوں کا کیس چٹکی میں سنتے ہیں سیاستدانوں کا بڑوں کا امیروں کا اس طرح کیس ختم کرتے ہیں اور ایتھے اس مایا کے 3 نام پرسو پرسا پرسرام جویں جویں دولت آئے گی میں نام بدل دے جائیں گے حالانکہ ترازو جو تھا اس کا معنی ہے غریب ہو امیر ہو اس نے انصاف کرنا ہے اس کے بولو اس نے انصاف کرنا آن بول تلند ہے نا بول تو تسی ویکھے جڑے کنڈے والے نے نا جدوں انہاں مالک دیاں بوریاں توڑیاں تو بالکل پوریاں جدوں اپنیاں توڑیاں نے چوک پوندے نے بولو میں اتھوں کنک لئی بپار بپور بھی میں کردہ رہنا ہے کدی منجی لے لی کدی کن لے لیا کدی آلو لے لے کدی کوئی شے لے لی تے او میں لے نا تے میں انہوں نہیں پتا میں گل سنو ہے پائی میں راج نا
گڈی روک کے بوریاں تولنیاں جدو تول گئیاں انہاں وہ مر گئے تھان تے لے دسو بھی بوری جنی کنک پیندی ہے نہیں پینی ہے میں نے کچھ دسی ہوتے ہر بوری 2-2 کلو وقت ہر بوری ہوں دسو 100 بوری ہوئے تے 200 کلو ہو گئی نا بوری تے 5 من گئی بولو 5 من گئی تے 5 چوکا 20,000 دا ٹیکا مولوی لوندے مر جائیں مولوی لوکاں کو لیندہ ہے تو مولوی ٹیکا لا سک بلے مولوی تو نہیں نا ٹھگین دے کنے تسی بندے وعدہ کر دے بولو اسی ایمانداری آج تو بعد ورتا کرانگے انشاءاللہ کئیاں بندے ہیں یہ ہاتھ کھڑا نہیں کیتا کر لو اللہ ارادہ کرن دی توفیق دے وے ماشاءاللہ چکو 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 یہ میں اے نہیں کہ ابھی اکا ہی بے ایمانی چھڑ دینی ہے کئی بندے جان کے ہاتھ نہیں کھڑا کر رہا بھی مولوی کھڑے پکا ہی وعدہ لے رہے ہیں اوے اکا تسی نہیں چھڑ سکتے میں نے پتہ ہے پر ارادہ کرنا ہے کہ اسی کوشش کرانگے ہون چکلو وال نکل گیا بچو ڈار سی رہا نکل گیا ہون چکو بھی انشاءاللہ اسی کوشش کرانگے اسی ہیرا پھیری لاؤنی ایمانداری ورتانگے اللہ سونیاں جو میں ارادے انہاں کولو کرائے نے مولا میری تے کوشش ہوندی میں جتھے جمعہ پڑھاواں تقریر کراں لوکاں نے ایمان دی دعوت دینا ہے کم جی لوکاں نو آنا ایمان والے بن جاؤ ہاں امان والے بن جاؤ کہتے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری ہے اللہ جتنے بیٹھے ہیں سب کو ایمانداری کی دولت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب